پیر مہر علی شاہ صاحب نے فرمایا بھئی حضور دی ختم نبوت تے مسئلہ بن جاوے تے میرے علی اندر بہہ کے فقیری چمکائے، ماں کولے بے غیرت فقیری نہیں ہوندی۔ تے جیہڑے اج حضور دی ختم نبوت دی گل ہو جائے، رسول اللہ دی عزت تے ناموس دی گل ہو جائے، قرآن سڑ جائے، حضور دے خاکے بن جان، جیہڑے اندر بیٹھے نے او فقیری والے نہیں، او بے غیرت ہو کے بیٹھے نے۔ ماں دی گل برداشت نہ ہووے، پیو دی گل برداشت نہ ہووے، عمران خان دی گل برداشت نہ ہووے بندیاں کول، او گنجیاں دی گل برداشت نہ ہووے، تے گل رسول اللہ دی ہووے، کیویں بندیاں کول برداشت ہووے؟ پھر کلمہ نے حضور دا پڑھیا ہووے۔ اج اپنی ذات دی گل برداشت نہیں۔ اج نسلاں توڑی ویر چلدے نے جی۔ او جی، او میرے بوہے اگے ڈنگا منہ کر کے لنگھیا ای۔ او جی، میری بنی توں لنگھیا۔ بنی ایڈی تیری مقدس ہو گئی، تیری بنی توں کوئی لنگھ جاوے تے توں نسلاں توڑی ویر تیرا نہیں مکدا۔ تے رسول اللہ دی عزت تے ناموس دی گل ہو جائے، مڑ تینوں فقیری یاد آ جاندی۔ عجیب گل اے نا، سانوں آہندے اے مولوی ویہلے نے، انہاں نوں کم ہی کوئی نہیں۔ اے ویہلے نے جی، انہاں نوں کم ہی کوئی نہیں۔ انہاں روز احتجاج کیتا ہوندا اے، انہاں روز احتجاج دی کال دتی ہوندی اے۔ انہاں کدی سڑکاں بند کیتیاں نے، کدی کجھ بند کیتا اے، کدی سانوں مہنے دیندے سن۔ اسی نکلے نا ناموس رسالت واسطے، رسول اللہ دی ختم نبوت واسطے اسی نکلے، تے سانوں دیندے سن مہنے۔ لیکن رب تے رب اے، رب نے پھر ٹائم آندا، پھر کسان وی نکلے، اپنی پوچھل تے جدوں پیر آیا، پھر کسان نکلے، مار کھا کے آئے۔ پھر مزدور نکلے، اپنی پوچھل تے انہاں دے پیر آیا، او وی نکلے، او وی مار کھا کے آئے۔ استاد نکلے، او وی مار کھا کے آئے۔ نبینے نکلے، او وی مار کھا کے آئے۔ کوئی رہیا نہیں کہ کوئی رہ گیا؟ او جیہڑے سانوں سبق دیندے سن نا، مولوی صاحب چھڈو جی، دیکھیں جی سڑکیں بند ہو جاتی ہیں، او جی دیکھیں جی نقصان ہوتا ہے۔ اج او جیہڑے دسدے سن نا بڑا، او سکول دی پڑھائی دا بڑا نقصان ہویا، مولوی صاحب تسی احتجاج کیتے آ، سڑک بند ہے تے بڑا نقصان ہو رہیا پڑھائی دا۔ او سارے سکول بند کر کے آپ سڑکاں اتے بیٹھے۔ او استاد، کیوں؟ اپنی پوچھل تے پیر آ گیا نا۔ لیکن اسی گل کردے سی رسول اللہ دی، حضور دی ختم نبوت دی۔ اسی آہندے سی، او بندے دے پتر بن جاؤ۔ انہاں حکمراناں نوں وی اسی آہندے رہے، بار بار آکھیا، بار بار آکھیا، او کجھ نہیں جے بننا ملک دا، او ملک دا کجھ نہیں جے بننا، غیرت کھاؤ رسول اللہ دے ناں تے، تے مڑ بہاراں ہی بہاراں۔ انہاں آکھیا، نہ، نہ۔ اسی جی، او فرانس دے سفیر نے، اوتھے فرانس دا جیہڑا صدر آہی، اوہنے حضور دے خاکے بنائے نا، تے اوہنے 50، 50 منزلہ عمارتاں اتے ایل سی ڈیاں لا کے، حکومتی سطح تے ایل سی ڈیاں لا کے حضور دے خاکے چلا چھڈے۔ اج کسے بندے نوں ایہہ وارا نہیں کہ اوہدی ماں دا کوئی کارٹون بنا کے تے ایل سی ڈیاں اتے لاوے۔ او جیہڑے باہلے جنہاں نوں فقیری چڑھی ہے نا، انہاں نوں آکھے نا بندہ، تیرے پیر دی جیہڑی سوانی ہے، اوہدی ایتھے تصویر لاؤ تے چلاؤ۔ تے کی جاگے دی غیرت کہ نہ جاگے دی؟ او جیہڑے چوہدری صاحب دی غیرت جاگدی ہے تے اوہنوں جناب دی، او تینوں جے پتہ ہی نہیں، توں چپ کر کے مجھاں نوں پٹھے پا، تینوں کنے آکھیا دین تے تبصرہ کر؟ توں چپ کر کے ادارے چ بہہ کے حقی بھکا اپنی، تینوں کنے آکھیا توں دین دی ترجمانی کر؟ توں ایہہ دس بھئی، ایہہ تماکو تھلے رکھنا گڑ یا اتے رکھنا؟ تینوں کی پتہ؟ تینوں اجے توڑی استنجے دا نہیں پتہ لگا، توں دسنا بھئی دین کیویں بیان ہونا؟ 20 روپیے دی اوقات ہے ایس ایچ او دی، 20 روپیے دی۔ 20 روپیے اوہنوں وکھاؤ تے تھلے ٹوپا رالاں دا بھر لو۔ او آ کے دسے دا، نہیں جی مولوی صاحب، تسی ایہہ تقریر نہیں کرنی جی، تہاڈے پیو دے نوکر ہاں؟ تقریر او ہونی ہے جو رسول اللہ دے غلاماں نے کیتی۔ آہندے نے اسلام امن کا درس دیتا ہے، سنو مڑ اسلام کیویں امن دا درس دیندا ہے۔ ایہہ جیہڑے وڈے حاجی تے نمازی، جنہاں نوں باہلی فقیری چڑھی ہوندی دماغ نوں، جنہاں اج آکھیا، سندے والیاں نوں جنہاں آکھیا، نہیں جی مسجد چ حضور دی عزت تے ختم نبوت دا مسئلہ، او بیان نہیں ہو سکدا تے جلسہ نہیں ہو سکدا۔ انہاں سارے حاجیاں تے نمازیاں واسطے ایہہ مسئلہ سنو، جیہڑے باہلے جنہاں نوں فقیری آئی ہے نا، تے مسجد چ گل نہیں ہو سکدی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جا رہے نے عمرے واسطے۔ کاہی واسطے جا رہے؟ عمرے واسطے۔ کون جا رہے؟ امام الانبیاء جا رہے۔ جدوں مکے اپڑے نا، تے مکے والے آکھیا، جناب، اسی تہانوں نبی نہیں مندے، اسی عمرہ کوئی نہیں کرن دینا۔ عمرہ کوئی نہ ہویا، معاہدہ ہو گیا۔ پھر رسول اللہ ایک سال توں بعد گئے۔ اسلام امن کا درس دیتا ہے، اسلام کسی کو کچھ نہیں کہتا۔ جدوں امام الانبیاء ایک سال توں بعد گئے عمرہ کرنے واسطے، تے رسول اللہ دے نال 10,000 رسول اللہ دا غلام۔ کنے؟ تے سارے تلواراں لے کے۔ اک وی نہیں جیہڑا تسبیح پھڑ کے سبحان اللہ پڑھدا پیا۔ 10,000 رسول اللہ دا غلام ہے نال، سارے تلواراں لے کے۔ تے شعر کی پڑھدے نے؟ خانے کعبے دے وچ آ جیہڑے حاجی ہین نا، انہاں نوں پتہ اے اس مسئلے دا، یا جیہڑے عالم دین ایتھے بیٹھے نیں، جیہڑے، انہاں نوں وی پتہ اے اس مسئلے دا کہ خانے کعبے دی حدود دے وچ جس ویلے بندہ ٹر جائے، اپنے سر دی جوں وی نہیں مار سکدا۔ اس خانے کعبے دے وچ کھڑو کے رسول اللہ دے غلام شعر پڑھ رہے نیں۔ شعر کی پڑھ رہے نیں؟ ہٹ جاؤ کافر دیو بچیو، اج اسی تہانوں ایتھے کعبے دے وچ وڈھنا اے، تے اج اسی تہاڈیاں دھوناں مڈھوں رکھ کے وڈھنیاں۔ ہن ایہہ گل امن نال ہو رہی کہ تلوار نال ہو رہی؟ خانے کعبے دے وچ ہو رہی۔ تے نال امام الانبیاء وی تشریف فرما نیں۔ تے حضرت عمر فرماندے نیں، اللہ دیا بندیا، حضور تشریف فرما نیں، خانہ کعبہ اے، ایڈیاں ڈاڈھیاں گلاں، کجھ ہتھ ہولا کر۔ تے حضور نے فرمایا، نہ عمر، عمر پچھے ہو جا، اج نہ اینوں چھیڑ۔ اج جیہڑے ایہدے شیر کم کر رہے نا، اوہ تیر تے تلوار وی اوہ کم نہیں کر رہے جیہڑے ایہدے شیر کم کر رہے۔ ایہہ گلاں کرنیاں پوندیاں نیں، ایہہ تقریراں کرنیاں پوندیاں نیں، تاں کفر دیاں لتاں کمدیاں نیں۔ علامہ اقبال آہدا، تیری نگاہ سے دل سینوں میں کانپتے تھے، کھویا گیا ہے تجھ سے وہ جذبۂ قلندرانہ۔ سیاپے نوں پے گئے نا اسی۔ ہن اک ہر بندہ جناب بندوکڑی چکی پھردا اے، ہر بندہ۔ اج نہ ایتھے چکی، انہاں واسطے وی گل وچ ہی اے۔ اپنی ذات واسطے ہر بندہ چکی پھردا اے، ہر بندہ۔ پرچے وی چلدا اے، قتل وی چلدا اے، سزاواں وی چلدا اے، سزائے موت وی چلدا اے، سارا کجھ چل لیندا اے۔ جدوں آکھیے نا آ جاؤ حضور دی عزت دا مسئلہ، او مولوی صاحب، او جی فیر پرچہ ہو جانا۔ او کیہڑی ایڈی بلا اے جیہڑی تیرے اتے ڈگن لگی، پرچہ ہون لگا تے کی ہووے؟ اپنی ذات واسطے پرچے ہو جان، اپنی ذات واسطے بندے مر جان تے سانوں مسئلہ نہ ہووے، تے رسول اللہ دی عزت تے ناموس واسطے اسی باہر نکل آ جائیے تے سانوں پرچیاں دا ڈر لگ جائے۔ لگنا چاہیدا ڈر؟ ڈر لگنا چاہیدا اپنی ذات واسطے۔ ڈر لگنا چاہیدا اس گل توں بھئی اج ایتھے بندہ مار کے گیا تے کل قیامت والے دیہاڑے رب دی بارگاہ چ کی منہ لے کے پیش ہونا۔ ایہہ تے گلاں دا سانوں ڈر لگدا ہی نہیں، نہ سانوں انہاں گلاں توں شرم آندی۔ اج جیہدے کول چار پیسے آ جان، اوہ ہتھ چمن توں معذور ہو جاندا اے۔ حضور دا ناں آ جاوے نا، اوہ ہتھ نہیں، انگوٹھے نہیں چم سکدا۔ اوہ آہدا، نہیں، ہن میرے کول تے پیسے آ گئے تے ہتھ بڑے بھارے ہو گئے نیں تے چیندے نہیں۔ عزت صرف رسول اللہ دی نسبت نال اے، صرف حضور دی نسبت نال اے۔ اوہ حضرت سیدنا صدیق اکبر توں لگ کے اج تک جنہوں وی لبھی اے، حضور دی نسبت توں لبھی۔ جنہوں وی عزت لبھی، صرف رسول اللہ دی وجہ توں لبھی، حضور دی نسبت دی وجہ توں لبھی۔ تے فیر سانوں حضور نال وفا کرنی چاہیدی اے یا دنیا داری نال؟ فیر آ سارے جنے تسی بیٹھے ہو، کسے دے ایتھے اسی چھڈ کے، اپنا گھر بار چھڈ کے بیٹھے ہو۔ ایتھے کسے دے گھر والے نوں پتہ اے بھئی میرا دھی پتر اوتھے گیا، میرا بھرا گیا، میرا پیو گیا، اوہ اوتھے ٹھیک اے یا بیمار اے یا مر گیا یا زندہ اے، کسے نوں پتہ اے؟ کسے نوں وی نہیں پتہ۔ لیکن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سانوں ویکھ وی رہے نیں ساریاں نوں۔ تے نرا حضور ویکھ نہیں رہے، ساڈے دلاں وچ جو کوئی نیت اے، جو کیفیت اے ساڈی، حضور اوہ وی جاندے نیں۔ فیر اج جمے تے اسی ہن آں نا اس دور دے وچ، ساڈیاں رشتہ داریاں تے بنیاں ہون، ساڈیاں ماں پیو بنیا ہون، بھیناں بھرا بنیا ہون، ساریاں رشتہ داریاں ہن بنیاں۔ لیکن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم 1450 سال پہلوں سندے والیاں واسطے دعا منگدے رہے۔ مڑ وفا حضور نال کرنی چاہیدی اے یا انہاں دنیا داراں نال؟ اقبال آہدا، ہو اگر قوت فرعون کی در پردہ مرید، تو لعنت ہے وہ قوم کے حق میں کلیم اللہ ہی۔ ہن پیر صاحب بیٹھے نیں، کدی نواز شریف دی جھولی چ، کدی جناب عمران خان دی جھولی چ۔ انہاں پیراں اگاں کی فیض دینا اے؟ چودھریاں دا گلہ مڑ کریے، پہلے پیراں دا تے کر لویے۔ جیہڑے پلدے ہی دین دے ناں تے نیں پئے، جیہڑے کھاندے ہی دین دے ناں تے نیں پئے۔ ایہہ نہ آکھیا بھئی کوئی وہابی آ کے تقریر پیا کردا، پکے سنی آں۔ غوث پاک دے منن والے سنی آں۔ تے غوث پاک دے فقیر وی آں۔ تے انج دے فقیر نہیں یارہویں کھانے والے۔ نہ، نہ، سلطان صلاح الدین ایوبی والے فقیر آں۔ سلطان صلاح الدین ایوبی انج بیعت کیتی اے غوث پاک دی۔ تے جس ویلے گل سرکار دی آئی نا، فیر منت منی، یا اللہ مینوں موت نہ دئیں جنا چر اس گستاخ دی دھون میں اپنے ہتھ نال نہ لاہواں۔ تے میری منت مک نہیں گئی ایتھے۔ منت منی، یا اللہ مینوں موت نہ دئیں تے مینوں ایہہ توفیق دے، میں بیت المقدس جاواں، تے یا اللہ میں ساری سلطنت داؤ تے لا دیاں گا بیت المقدس واسطے۔ تے اج ساڈے حکمران کی پئے کردے؟ ساڈے حکمراناں وی بڑی کاوش کیتی اے، بڑی محنت کیتی انہاں فلسطین واسطے۔ کی کیتا نا جناب؟ انہاں کفن گھلے نیں، تابوت تے کفن گھلے نیں۔ او امیر محترم فرماندے نیں، 57 مردے۔ ملک تے ہے نہیں نا جی، غیرت انہاں چ ہے کوئی نہ، مردے نیں مردے۔ تے جیہڑے مردے نیں، ہن انہاں دا واہ کفناں نال ہی، انہاں کفن ہی گھلن پئے نال دب دیو۔ عراق اجڑ گیا، ایران اجڑ گیا، یمن اجڑ گیا، شام اجڑ گیا، چیچنیا، بوسنیا، افغانستان، کشمیر، فلسطین، سارے ملک مسلماناں دے اجڑ گئے۔ مسلمان ہتھ تے ہتھ رکھ کے بیٹھے نیں، او نہیں جی، میں تے پتر ہی پالنے۔ او نہیں جی، نہیں جی، میں تے فیر ویکھو کوٹھی وڈی پانی، بس گڈی لبھ جائے، اوہدے بعد جیہڑا کوئی سیاسی آ جائے، اوہدے بوٹ چٹ کے تے اپنی گلی بنوا لینی۔ اک ہور بڑی بیماری، او ویکھو، او جا رہے نیں جی، چوہدری صاحب جا رہے نیں، او جی چوہدری صاحب جا رہے نیں، 10 گڈیاں اگے تے 10 پچھے نیں۔ او چوہدری دی گڈیاں چ تیل تیرے پسینے دے پئے آ۔ او جیہڑا چوہدری ویکھ کے توں خوش پیا ہوندا نا، گڈیاں تے پیا جاندا، 10 گڈیاں اگے تے 10 پچھے نیں، تے چوہدری صاحب نال بڑے گن مین نیں، تے چوہدری صاحب بڑے پروٹوکول نال جا رہے نیں۔ او تیرے پیسے نال ہی چوہدری صاحب آکڑے پھردے۔ اللہ 10 گڈیاں لے گئے، ٹر گئے چوہدری صاحب۔ کمپین پئی ہوندی اے، الیکشن دی کمپین پئی ہوندی اے، آؤنا تے انہاں 5 سالاں بعد ہی۔ چپ کرو پترو بھائی، 5 سالاں بعد ہی انہاں آؤنا تہاڈے کول۔ آ گئے، 10 گڈیاں، 20، 100 لے کے آ گئے۔ انہاں گڈیاں دا تہانوں کی فائدہ؟ 100 گڈیاں چوہدری صاحب لے کے آ گئے۔ اکی بنے میں مسکین آ گیا ووٹ منگن واسطے تہاڈے کول۔ اکی بنے چوہدری صاحب آ گئے، یا علامہ صاحب آ گئے، اکی بنے تے اکی بنے چوہدری صاحب آ گئے۔ ساڈے کول اک اک گڈی، اگلا بندہ چوہدری صاحب آ گئے 100 گڈیاں اتے۔ انہاں 100 دا تہانوں کی فائدہ ہے؟ انہاں 100 دے وچ جیہڑا تیل ہے، اوہ جناب تہاڈے پیسیاں دا ہے۔ فیر تسی انہاں نوں چاڑھیا، چوہدری صاحب، چوہدری صاحب، تسی چاڑھیا انہاں نوں۔ چوہدری صاحب دے گھر چار ووٹ وی نہیں اپنے۔ تے جے ترے پتر نیں تے تریوے باہر نیں، سوانیاں انہاں دیاں باہر نیں، بڈھی اوہدے آکھے نہیں لگدی۔ چوہدری تساں بنائے نیں۔ تے ایڈا وڈا جہان تے سیپی ہے ہی کوئی نہیں جیڈے چوہدری سیپی۔ انہاں نے آکھیا نا، غیرت کھاؤ اوئے، حضور دے دین نال آ جاؤ، چھڈ دیو انہاں نوں۔ او نہیں جی، میرا ابا وی جناب نون لیگ نال سی، او جی میرا دادا وی نون لیگ۔ میں کہیا بڑا وڈا سیپی ہے توں، بڑا وڈا سیپی ہے، تیرے دادے وی کڈھ چھڈی انہاں نال، تیرے پیو وی کڈھ چھڈی ہے، توں وی بڑا پکا پیڈا سیپی ہے، توں وی انہاں نال ہی کڈھنی ہے۔ اوئے خدا دا ناں نے، کوئی غیرت کھاؤ، کوئی اللہ دے بندیو، کوئی گل تے سمجھو تے سہی۔ بھئی اکی بنے رسول اللہ دا دین ہے، اکی بنے چور تے ڈکیت نیں۔ او انہاں ساڈے قبر وچ نہ کم آؤنا ساڈے۔ کوئی گلی بنی ہونی ہے قبر وچ، کوئی کھمبا ہونا، گیس دا پیپ ہونا۔ خدا دے بندیو، رسول اللہ نے ہونا، اینج فرشتہ پچھنا، دس اے حضور تشریف فرما نیں، انہاں نال کی وفا کر کے آئے؟ اوتھے کی دسنا وا؟ بسالاں مگر لگے رہے، پٹیاں مگر لگے رہے۔ اج جناب عمران خان دے اسی بڑے حمایتی بنے رہے ہاں۔ نہ، نہ، اوتھے گل اکو ہی کم آؤنی نے، اکو گل کم آؤنی نے، جیہڑا حضور نال وفا کر کے گیا ہویا نا، او جدوں حضور دی زیارت کرے گا تے فرشتے پچھن گے، دس اے حضور تشریف فرما نیں، کی وفا کر کے آیا؟ تے او سینہ چوڑا کر کے آکھے گا، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ کسے دی برادری دسو جے آؤنی ہے قبر وچ۔ اوئے اوتھے اللہ دے بندے، او صرف حضور نے آؤنا نے۔ کل میدان محشر ہونا ہے تے حوض کوثر اتے رسول اللہ کھڑے ہونے نیں، میزان اتے رسول اللہ ہونے نیں، پل صراط اتے رسول اللہ ہونے نیں۔ جس ویلے سانوں بیڑیاں پا کے فرشتیاں دھریک کے دوزخ ول کھڑدے پئے ہونا ہے، اس ویلے وی بچان والے رسول اللہ ہونے نیں۔ اج ساڈیاں وفاداریاں کدے واسطے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے کسے اک امتی نوں، اسی امت وچ ہے واں کہ نہیں؟ اسی حضور دے امتی ہے کہ نہیں؟ تے حضور سانوں جاندے نیں کہ نہیں؟ حضور نے فرمایا، میرے کسی اک امتی نوں کنڈا وی چبھے تے مینوں اوہدی تکلیف ہوندی تے میں اوہدے واسطے دعا کردا۔ او یار، سانوں ایتھے کنڈا چبھے، حضور اوہدا درد محسوس کرن، رسول اللہ ساڈے واسطے دعا وی کرن۔ اوئے اسی وفاواں کدے واسطے رکھیاں نیں؟ تیرے در کا درباں ہے جبریل اعظم، تیرا مدح خواں ہر نبی و ولی ہے، ہے بے تاب جن کے لیے عرش اعظم۔ اللہ دا عرش جنہاں واسطے بے تاب ہے نا، ایڈیاں شاناں والے محبوب نیں، تے قیامت والے دیہاڑے اے اپنی دستار لاہ کے تہاڈے واسطے تے میرے واسطے رب دی بارگاہ وچ رون گے حضور۔ حضور ساڈے واسطے رون۔ اوئے اسی کدے نال وفاواں کردے آں پئے؟ قرآن ساڑ دتا گیا، اے حکمران نہیں بولے۔ امام الانبیاء دے خاکے 50-50 منزلہ عمارتاں اتے LCDیاں لا کے چلا دتے، اے نہیں بولے۔ رسول اللہ دے گھر والیاں تے فلماں بن گئیاں، ایہہ نہیں بولے۔ امام الانبیاء دی بیٹی دا حیا پتہ کی اے؟ کل قیامت والا دن ہوئے گا نا، تے رب خود اعلان فرمائے گا، محشر والیو، اکھاں بند کرو، سر نیویں کرو۔ ہن محشر وچ کون کون کھڑے آ؟ ساری اللہ رب العالمین دی مخلوق کھڑوتی، جنہاں وچ فرشتے وی نیں تے نبی وی نیں، رسول وی نیں۔ رب فرما رہے، اکھاں وی بند کرو، سر وی نیویں کرو، میرے محبوب دی بیٹی تشریف لیا رہی اے۔ اس محبوب دی بیٹی اتے فلماں بن گئیاں، ساڈی غیرت مسلماناں دی مڑ وی نہیں جاگی۔ امام مالک کول کسے پچھیا، جناب، حضور دی عزت ناموس دا مسئلہ بن جاوے، حضور دی گل ہو جاوے عزت ناموس دی، کی کریے؟ آپ نے فرمایا، کوئی گل پچھن والی اے، کی کریے؟ بدلہ لو، ہور کی کرنا؟ انہاں کہیا، جناب، جے بدلہ نہ لینا ہووے تے مڑ کی کریے؟ آپ نے فرمایا، مڑ امت نوں چاہیدا سارے دے سارے مر جان، انہاں نوں زندہ رہنے دا حق ہی کوئی نہیں۔ مڑ دسو، بے غیرت ہو کے مر جائیے یا کھلونا غیرت نال؟ ملک پاکستان 1857 توں لگ کے 1947 توڑی مسلماناں قربانیاں دتیاں، 100 سال بندا اے۔ کنا؟ تھکے شکے تے نہ؟ جے تھک گیا تے مکا چھڈنے۔ 100 سال مسلماناں قربانیاں دتیاں۔ 1947 وچ 22 لکھ مسلمان شہید ہویا، 70,000 مسلمان بچیاں دی عزت لٹی گئی۔ 2 کروڑ بندہ ہجرت کر کے انڈیا چوں پاکستان آیا۔ کائیں واسطے؟ واہنیاں بنوانے واسطے، گٹر بنوانے واسطے، سندے دیاں گلیاں بنوانے واسطے، درس بنوانے واسطے، عمارتاں وڈیاں بنوانے واسطے؟ اج ہر بندے دے منہ چ، او جی انہاں فیر سڑکاں انہاں بڑیاں بنوا چھڈیاں، او جی فیر انہاں سڑکاں بڑیاں بنوا چھڈیاں۔ ٹکر کھان نوں نہیں پیا لبھدا، سڑکاں اتے کیفیاں کریے۔ جیہڑا ظلم فلسطین دے وچ ہو رہیا اے نا، عراق اجڑ گیا، ایران اجڑ گیا، یمن، شام، چیچنیا، بوسنیا، افغانستان، کشمیر، لبنان، سارے ملک مسلماناں دے اجڑ گئے۔ ہن اجڑدا پیا فلسطین، اگلی واری اے پاکستان دی۔ جیہڑا اسرائیل دا نا وزیر اعظم، اوہدا انٹرویو ہویا، کڑی نے پچھیا، جناب دسو، تسی مستقبل دے وچ کی خطرہ ویہندے ہو اپنے آپ واسطے؟ انہاں آکھیا، دو شیواں خطرہ اے، اک مسلمان تے دوجا ایٹم بم۔ اوہ کیہدے کول؟ بس مڑ اگلی واری وی ساڈی۔ بٹن اساں تے تاں دبانا جے اتے کوئی غیرت والا آ کے بیٹھا۔ جے گھنگرو پا کے نچن والے بیٹھے رہے تے مڑ بٹن نہیں دبیندا۔ آہ گھنگرو پانے والے جیہڑے نچن والی قوم، نچ نچ کے نا جناب سڑکاں گھسا چھڈیاں۔ جیہڑا کم انگریز نہیں نا کر سکیا ساڈے ملک چ، اوہ عمران خان نے کر چھڈیا۔ ساڈیاں دھیاں بھیناں اوہنے گھراں چوں کڈھ کے باہر سڑکاں اتے نچا چھڈیاں۔ تے ساڈی قوم خوش، او نہیں جی، او ایڈا تے عاشق رسول ویکھنا ای کونی جیڈا عمران خان۔ کی کرے، کتھے بندہ سر مارے جا کے، کیہڑی گل کرے، کیہڑی گل سمجھاوے؟ 20,000 بندہ مسلمان فلسطین دے وچ شہید ہو گیا۔ ایہہ جدوں دا کرفیو لگیا، 80,000 مسلماناں دیاں بچیاں کشمیر چوں چک کے لے گئے ہندو سکھ فوجی۔ 80,000۔ تیری غیرت کا تقاضا ہے، اٹھ بیدار ہو، لب پہ پھر اللہ اکبر اور ہاتھ میں تلوار ہو۔ ایہہ علامہ اقبال ایویں نہیں گل کیتی، ایہہ ہن سانوں کھلونا پینا اے۔ ایمانداری نال سوچو، اک واری اکھاں بند کر کے، ساڈی دھی بھین کوئی کڈھ کے لے جاوے تے مڑ؟ ایہہ سوچ کے روح کمبدی اے۔ تے اوہ جیہڑیاں 80,000 کشمیر چوں گئیاں نیں، ساڈیاں نہیں؟ برما دے وچ زندہ مسلمان بچیاں، زندہ، مردہ نہیں، زندہ مسلمان بچیاں دے پستان کٹ کے کباب بنا کے انہاں کھادے۔ ایہہ بچے جیہڑے بیٹھے نیں نکے نکے، ایڈے ایڈے بچیاں دے گوشت دے ٹکڑے کر کے پھٹیاں اتے رکھ کے ویچے گئے۔ آکھے نہیں، اسلام امن کا درس دیتا ہے۔ او اسلام غیرت کا درس دیتا ہے۔ اسلام اودوں امن دا درس دیندا اے جدوں امام الانبیاء دے غلام 10,000، رسول اللہ دا غلام تلواراں لے کے خانہ کعبے ول چڑھائی کر دیندا نا جس ویلے کافراں اتے، تے مڑ سارا کفر ہتھ بنھ کے حضور دی بارگاہ چ کھلو جاندا، رسول اللہ نوں عرض کردے نیں، یا رسول اللہ، سانوں امان دے دیو، حضور سانوں معاف کر دیو۔ اس ویلے اسلام امن دا درس دیندا اے جدوں سارے کافر ہتھ بنھ کے کھڑے ہون تے بلال کعبے دی چھت اتے چڑھ کے اذان دے رہے۔ اس ویلے اسلام امن دا درس دیندا اے جس ویلے مسلمان بچیاں دے گوشت کٹ کے کباب بنا کے کھائے جان نا۔ تے عافیہ صدیقی 20 سال ہو گئے انہاں نوں قید وچ، تے اوہنوں اوہ فوجی جیہڑے نیں، امریکی فوجی، اوہ ایہہ آکھن بھئی آہ قرآن ای، ایہدے اتے پیر رکھ تے توں آزاد ایں۔ اس ویلے اسلام امن دا نہیں، اس ویلے اسلام غیرت دا درس دیندا اے۔ امام الانبیاء نے فرما دتا، میں آخری نبی ہاں، میرے بعد نبی کوئی نہیں، تے گل مک گئی۔ مگروں کسے گل دی لوڑ؟ جدوں حضور نے فرما دتا، میں آخری نبی ہاں، میرے بعد نبی کوئی نہیں، تے گل مک گئی۔ جیہڑا ہن کرے دعویٰ، اوہ لعنتی اے، زندیق اے، کافر اے، مرتد اے۔ جیہڑے اوہدے منن والے نیں، اوہ وی کافر نیں، تے جیہڑے انہاں دے کفر وچ شک کرن، اوہ وی کافر نیں۔ اج سندے دے وچ کسے دکاندار نال ساڈی منہ ماری ہو جاوے، اوہ ساڈے ماں پیو نوں گال کڈھ دیوے، اوہدے کول اسی سامان لینا اے؟ کوئی نہیں نا لینا۔ تے جیہڑا ساڈے نبی دے بارے بکواس کرن، انہاں کول سامان لینا اے یا دینا انہاں نوں؟ انہاں مل والیاں دی چینی کھانی اے؟ کماد دینا مڑ انہاں نوں؟ تے مڑ ایہہ مرزائی نیں، انہاں اپنے جیہڑا ایہدا مالک اے، انہاں گورنمنٹ آف پاکستان نوں ایہہ گل لکھائی ہوئی اے کہ 20 توں 30 ارب، 40 ارب روپیہ سالانہ ایہہ مرزائیاں نوں فنڈنگ دیندے نیں۔ اوہدے نال ہوندا کی اے؟ اوہدے نال قرآن پاک غلط چھاپیا جا رہیا۔ انہاں نے ایس مل دے پیسے نال، ایس مل دے پیسے نال جنہاں دی چینی اسی کھاندے رہے آں تے انہاں کول اینا مال اے، ایس مل دے پیسے نال جنہاں نوں اسی کماد دینے آں، انہاں پیسے نال قرآن پاک دی غلط چھپائی کیتی جا رہی، انہاں پیسے نال مسلماناں دے ایمان خریدے جا رہے، انہاں پیسے نال امام الانبیاء دے مقابلے چ اک کانے دی تبلیغ کیتی جا رہی۔ انہاں اپنی مل دے اندر بنایا گند خانہ، جتھے ایہہ اپنے دلوں عبادت خانہ آہدے نیں تے اسی اوہنوں آہنے آں گند خانہ۔ جتھے حضور دی ختم نبوت تے ڈاکا ماریا جائے، عبادت گاہ نہیں، اوہ گند خانہ اے۔ اوتھے انہاں اتے کلمہ شریف وی لکھیا، مینار وی بنایا، محراب وی بنایا۔ اوہدے تے اسی کرایا پرچہ۔ پاکستان دے آئین دے قانون دے وچ ایہہ جائز نہیں کہ اوہ بنا سکن، انہاں نوں سزا لبھنی چاہیدی اے، قانون چ لکھی گل۔ اسی انہاں تے کرایا پرچہ تے مہینے ہو گئے نیں، ڈیڑھ کہ 2 مہینہ ہو گیا، ڈیڑھ 2 مہینے ہو گئے نیں، اجے توڑی انہاں بندہ پھدیا کوئی نہیں مرزائی۔ اجے تک جنہاں تے پرچہ اے نا نامزد، اوہ پھدیا کوئی نہیں۔ تے 10 تاریخ نوں میں دتی اے احتجاج دی کال۔ مل دے بوہے اگے بہنا تے ٹرالی اک نہیں اندر وڑن دینی، اونا چر نہیں وڑن دینی جنا چر اوہ کتا پھد کے باہر جیلے نہیں نہ ڈکنا۔ گل ٹھیک اے، غلط اے؟ ہن ڈر شر تے نہ ہو گئے؟ ہاں جی، ہن پتہ لگسی بھئی حضور نال وفا ہوندی اے۔ یار، کیڈے سکون والی گل اے کہ اسی حضور واسطے کجھ کریے تے حضور سانوں ویکھ رہے ہون۔ اج بندے ماراں کھا رہے نیں عمران خان واسطے، کجھ ماراں کھا رہے نیں گنجیاں واسطے۔ تے یار، کیڈی سعادت والی گل اے، اوہ ماراں کھا رہے لیکن انہاں نوں ویکھ کوئی نہیں رہیا۔ جیلاں وچ گئے، 6-6 مہینے، 7-7 مہینے ہو گئے، عمران خان نوں انہاں دی آواز دا وی کوئی نہیں پتہ۔ لیکن کیڈے ٹھٹ والی گل اے بھئی اسی ایتھے سندے چ کھلو کے گل کریے تے رسول اللہ مدینے بہہ کے خوش بن جان۔ اسی ایتھے سندے چ بہہ کے نیت کریے تے رسول اللہ مدینے بہہ کے سانوں ویکھ رہے وی ہون تے حضور سانوں ویکھ کے خوش وی ہو رہے ہون۔ تے پیر مہر علی شاہ صاحب نے فرمایا، جیہڑا چاہندا اے کہ میری کنڈ اتے رسول اللہ دا ہتھ ہووے، اوہ ختم نبوت دا کم کرے۔ مڑ چاہندے ہو حضور دا ہتھ ہووے کہ نہ؟ 10 تاریخ نوں کم کیہدا اے؟ حضور دی ختم نبوت دا۔ آ جاسو؟ مٹھے مٹھے مولوی صاحب بولدے۔ او ڈرنا ڈرنا نہیں، مر تے اونج وی جانا اے، مر نہیں جانا۔ میرے تے 21 پرچے جے انج دے۔ آ چوری ڈکیتی والے کونی، میں کٹیاں وچھیاں والا نہیں سی۔ او ایتھے دی میں اک گل سنی اے بھئی چوہدری صاحب ووٹ منگن گئے نا، انہاں آکھیا جناب ووٹ تے دے دے، آہندے بھئی کٹا وی لے جاؤ، رینگدا پیا کل دا، ماں لے گئے۔ ایہہ کل دا رینگدا پیا، اینوں وی لے جاؤ۔ پتہ تہانوں وی میں کنہاں دی پیا گل کردا، میں ناں لین دی لوڑ نہیں نا۔ ساڈے تے اوہ والے پرچے کوئی نہیں، سارے دے سارے ناموس رسالت دے نیں۔ 21 پرچے نیں، اشتہاری وی آں، ساریاں نوں پتہ وی اے تے تہاڈے سامنے وی اے۔ تے کی ہو گیا؟ کی ہو گیا؟ تہاڈے سامنے نہیں، خیری مہری نہیں، گلاں وی پیا کرنا۔ کیوں پیا کرنا؟ علامہ اقبال آہندا، بندہ دلیر ہوندا ای اودوں جدوں سینے چ عشق مصطفیٰ ہووے۔ اونج نہیں گلاں ہوندیاں۔ حضرت بلال فرما گئے، یا رسول اللہ، اج نہیں، حضور قیامت تک۔ یا رسول اللہ، جدوں وی وڈیاں وڈیاں گلاں ہون گیاں، وڈے وڈے کم ہون گے، حضور تہاڈی برکت نال تہاڈے غلام کرن گے، ہور ای کسے دے وس دا کم نہیں۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ ہن پیغام تہاڈے کول پہنچ گیا۔ اسرائیل دی کوئی شے کھانی تے ایہہ مل والیاں دی چینی، ایدھروں بھلوال والیاں دی لے لوے یا کسے ہوری دی، انہاں دی چینی نہ نہ کھادی تے بالکل نہیں مرن لگے۔ ایہہ ہو گئیاں دو گلاں۔ تے تریجی گل کیہڑی ہے؟ 10 تاریخ منڈی۔ آ جاسو اتوار نا دن 10 وجے۔ بندوقاں والے بھاویں گھر ہی رکھ کے آ جان، بندوقاں آ جان۔ اوہ سانوں لوڑ کوئی نہیں، جدوں اسی لے کے نکلے، اودوں حضور دا دین تخت اتے ہونا۔ تے جدوں رسول اللہ دا دین تخت اتے ہونا نا، مڑ احتجاج نہیں ہونے۔ مڑ ایہہ نہیں ہونا بھئی اج قرآن ساڑ دتا گیا تے باہر آ جاؤ، احتجاج کرنا، ریلی کرنی ہے۔ نہ، نہ، امیر محترم ایہہ گل فرما دتی، انہاں آکھیا جس دیہاڑے رسول اللہ دا ہویا دین تخت اتے، تے جے کسے انج دی جسارت کیتی تے اعلان احتجاج دا نہیں ہونا، اعلان ایہہ ہونا جیہدے کول جو جو کجھ ہے لے کے آ جاؤ، ہن ایہہ نہیں یا اسی نہیں۔ ہن ایہہ گل نہیں ہونی فلسطین چ 20,000 بندہ مر جائے تے اسی ایٹم بمب ایتھے لے کے شیخ رشید دے ویاہ واسطے بیٹھے رہیے۔ مڑ ایہہ چل جانا ہے۔ ایہہ گل آخری سن لو۔ خندق دے موقع تے نا، جنگ خندق دے موقع تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضور وی تشریف فرما نے، تے حضور نے انج اپنی تلوار مبارک کڈھی، انج تلوار کڈھ کے نا حضور نے انج کیتا، انج اتے کر کے نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کون ہے جیہڑا ایہدا حق ادا کرے گا؟ حضور دے اک صحابی نے پچھیا، یا رسول اللہ، ایندا حق کی ہے؟ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیندے ہتھ وچ ہووے ایہہ تلوار، جیندے ہتھ وچ ہووے، اوہ ایہدے نال اینا لڑے، اینا لڑے، اینا لڑے بھئی تلوار ایہہ کڈھی ہو جاوے تے ڈنگی ہو جاوے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایہدا دوجا حق ہے بھئی جیندے ہتھ وچ ہووے، اوہ جنا پڑ چوں نسے نہ۔ حضور دے صحابی نے پچھیا، یا رسول اللہ، ایندا تریجا ہور حق کی ہے؟ حضور نے فرمایا، ایندا تریجا حق ایہہ ہے، مسلماناں تے نہ چلے۔ تے میں اگے وی انہاں نال گل کیتی ہے بھئی جے تہاڈے کول انہاں دا حق ادا نہیں ہوندا تے سانوں دیو، اسی انہاں دا حق ادا کریے۔ جے ایٹم بم دا حق ادا نہیں ہوندا تے سانوں دیو۔ جے جیہڑے میزائل بنا کے رکھے نے، انہاں دا حق ادا نہیں ہوندا تے سانوں دیو، اسی انہاں دا حق ادا کریے۔ کیونکہ انہاں ساریاں نوں پتہ ہے بھئی جس ویلے پڑ ٹر جان تے مڑ نسن والے نہیں۔ مڑ مر تے سکدے نے پر جھک نہیں سکدے۔ رسول اللہ دے غلام مر سکدے نے، سر نیواں نہیں کر سکدے۔